إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وإن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی عظمت بزرگی جاہ و جلال اللہ وحدہ لا شریک کی ذات واسطے. درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء بدر الدجا شمس الضحیٰ امام کائنات رحمت کائنات منبع رشد و ہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات واسطے. دوستو بزرگوں عزیز ساتھیوں اور میری نہایت ہی معززات محکرات پردہ نشین روحانی ماؤں تے بہنوں، اللہ رب العزت کو دعائیں اللہ سانو ساریاں نو جو کچھ اسی اج سنیے سنائیے اللہ عمل دی توفیق عطا فرما دے. جڑے میرے دوست ذرا دور دور بیٹھے نے میں گزارش کروں گا وہ ذرا قریب آ جان، کیونکہ پہلے آ کے پیچھے بیٹھنا یہ مناسب نہیں. جتنا قریب خطیب دے بیٹھے ہو گے اتنا زیادہ ثواب دے مستحق بڑھو گے انشاءاللہ. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث سے فرمایا اگر تو انہوں پتہ چل جائے کہ پہلی صف دے اندر بیٹھن دی پہلی صف اندر نماز پڑھن دی فضیلت کتنی ہے. آقا فرماتے نے تسی آپس دے اندر قرآن اندازی کر کے پہلی صف دے اندر جگہ حاصل کریں. اگر تو انہوں رینگ کے پیٹ دے بال جسم دے بال چل کے آنا پوے تسی پھر بھی پہلی صف سے پہنچو. تو تسی کچھ قسمت ہو اللہ نے توفیق دیتی پہلے آئے ہو تو پھر پہلی صف مان لو پہلا نمبر حاصل کریا ہے. جی میں دنیا دے اندر اسی سارے کوشش کرنے ہیں کہ سانو پہلا نمبر بڑھنا چاہیے ہے. وہ تو پہلی پوزیشن لے کے آنی دوجی نہیں چاہیے پہلی چاہیے. ہر ایک چاہتا ہے کہ میں پہلی پوزیشن ملے. تو یار رب دے دین واسطے نیکی واسطے اتھے ساڑی پہلی پوزیشن دی کوشش کیوں نہیں ہوتی. اللہ کو دعا کرو اللہ سانو ہر جگہ تے
خصوصاً دین کے معاملے میں اللہ پہلی پوزیشن حاصل کرنے توفیق عطا فرمائے۔ اے دنیا دے اندر اپنا گھر مل جائے، اپنی رہائش مل جائے، اچھا مکان مل جائے، اچھی رہائش مل جائے، کہ رب کی بہت بڑی نعمت۔ اللہ کو دعا کرو اللہ جننے بے گھر لوگ نے کرایاں تے روڑتے نے یا بچارے کپڑے تان کے کلیاں چ گزارا کر رہے ہیں، اللہ سارے اپنا اپنا گھر نصیب فرمائے۔ بہت بڑی نعمت ہے اپنا گھر، ورنہ انہاں پوچھ کے ویکھو جڑے بچارے کرایاں تے روڑتے ہیں سامان دا کی حال ہوتا ہے، مہینے بعد کرایہ سر تے۔ لیکن یہ بات یاد رکھنا اس دنیا اندر اگر اپنا گھر نہ بھی ملے نا تے گزارا ہو جانا ہے۔ حضرت نوح علیہ السلام کی زندگی 1000 سال تو زیادہ اپنا گھر نہیں بنایا، نہیں بنایا مستقل گھر کوئی، زندگی گزر گئی 1000 سال گزر گئی۔ تسی دیکھتے ہو رات نو کتے تسی نڑ والا روڈ تے جڑے ڈیوائڈر ہیں نا درمیان تھوڑیاں تھوڑیاں جگہ نے، تسی اوتھے ویکھو گے کئی لوگ بیچارے رات نو آ کے اوتھے سوندے ہیں، جنے کام کرتے ہیں رات نو اوتھے سون گے، زندگی انہاں دی بھی لنگھ جاندی۔ کئی بیچارے ساری زندگی کپڑے دی کلی بنائیے وہ ہی گزار دیں، نسل در نسل اتنے گزار جاتے۔ کئی کو کلی بھی نہیں، وہ کسی درخت کی اوٹ یا سایہ کسی دیوار کی اوٹ چ اپنا ڈیرا لا کے اتنے زندگی گزار جاتے۔ زندگی لنگ جاتی ہے، کیوں؟ اسی سارے اتنے مسافر۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث سے آقا فرماتے ہیں کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل۔ میرے صحابہ دنیا اندر ایویں گزارا کرنا ہے، ایویں زندگی گزارنی ہے جویں اجنبی بندہ ہوتا ہے جنہوں کو جانتا ہی نہیں، پہچانتا ہی نہیں، اجنبی علاقے اندر جویں بندہ نہیں زندگی گزارتا ایویں دنیا گزارنی ہے۔ اجنبی علاقے میں کوئی بندہ دل نہیں لاتا، وہ لمبیاں سوچا نہیں سوچتا۔ آقا فرماتے ہیں او عابر سبیل، یا مسافر کی طرح زندگی گزارنی۔ مسافر کدی ویکھے ہیں کہ سفر دے اندر بڑیاں عمارتاں تعمیر کرتے ہیں، کتے بڑے بڑے سامان چکی پھردا ہوئے نال اپنے مسافر سفر دے جانے ہر بندہ کہتا ہے یار مختصر جہا سامان ہوئے چکنا آسان ہو، وہ جنہ ضرورت کا سامان ہے نا گھٹ تو گھٹ نال لا کے جاتا بندہ، یار سفر تے جا رہے بہت چکنا پوے گا۔ دوسری بات تسی ماشاءاللہ بساں دا بھی سفر کیتا ہوئے گا، اسی تے کیتا ہے۔ بس دے اندر جدو بندہ بیٹھتا ہے نا چڑھتا ہے بس دے اندر، کسی نو سیٹ لب جاتی ہے، کہ بیچارہ کھڑا ہوتا ہے، جنہوں سیٹ نہ لبے وہ کھڑا ہو کے سفر کر دیتا ہے۔ اگر کھڑے ہون دی بھی جگہ مک جائے نا ایک لیڈر آتا ہے کہ ہجے سواریاں ہیں تو چھاتے چڑھ جاؤ، وہ چھاتے چڑھا دیتا ہے، ہوا پیندی ہے مٹی کٹا وہ کوئی پرواہ نہیں کرتے، چھاتے چڑھ جاتے ہیں۔ چھت فل ہو جائے تو پھر کی کرتے ہیں مسافر کی کہتے ہیں یار تو چھت تے بھی جگہ نہیں ہے، لٹکن دی جگہ دے دے، بس ماڑا جہا پیر رکھتے ہیں ڈنڈا پکڑتے ہیں لٹک کے جناب سفر کر رہے ہوتے ہیں۔ کیوں لٹک کے سفر کرتے ہیں؟ ایک لیڈر جنہوں کرایہ لین آتا ہے سارے کو برابر کا لینا کہ نہیں؟ وہ جڑا لٹک کے سفر کر رہے ہیں ان کو رعایت دینا نہیں، وہ کہتا سفر کر رہے ہیں گڈی تے بھی بیٹھا ہے جتنے تینوں جگہ مل گئی پر کرایہ پورا دے۔ یہ کیفیت تہاڈی تے میری اس دنیا دی زندگی اندر ہے۔ کسی نو اللہ نے کوٹیاں دیتیاں، کسی نو کاراں دیتیاں، کسی نو محل دیتے، کسی نو کلیاں دیتیاں، کسی نو کچھ بھی نہیں دیتی۔ اے مسافر اسی سارے جویں اسی گڈی تے چڑھ کے بس تے چڑھ کے نہ کنڈیکٹر دا گلا کرنے ہیں نہ کرائے دے اندر بحث کرنے ہیں۔ اسی آنے یار جتنے جگہ مل گئی سفر ہی ہے نا، گھنٹہ 2 گھنٹے 3 گھنٹے مک جائے گا،
घर जाके आराम करांगे, मंजिल ते स्टे करांगे, सारियां थकावटां दूर हो जाणगियां। जिवें कोई मुसाफिर कलीडर दा गिला नहीं ना करदा, इवें साडा भी रब नाल गिला बनदा नहीं। साडा गिला बनदा ही नहीं। अल्लाह जिवें रखिया अल्लाह सी राजी है, अल्लाह पूरे राजी है, दिलों राजी है, अल्लाह हर तरह ही राजी है। जिथे रखे बस अल्लाह एक ख्वाहिश, ये दुनिया ते लंघ जानी, अल्लाह मुसाफिर असीं मुक जानी। किसी दी 40 सालां दे, किसी दी 50, किसी दी 60, किसी दी 70 तो घट ही टपदे। अल्लाह इन्हां बुजुर्गां नूं लंबी उम्र देवे, सेहत और तंदुरुस्ती वाली देवे। अल्लाह महरूमियां तो माजूरियां तो अल्लाह बचा के रखे। अल्लाह सारे महरूमियां माजूरियां तो बचा के इस दुनिया तो लै जाए। ये लग जानी है जिहो जी भी होई। तमन्ना की करनी है, कोशिश की करनी है, मेहनत की करनी है, दुआ की करनी है। दुआ ये करनी है जिहड़ी दुआ हजरत आसिया अलैहिस्सलाम ने की थी, वो दुआ करनी। पहले जरा वो मंजर वेखिया जी, हजरत आसिया अलैहिस्सलाम की कैफियत की सी। फिरौन के मुकाबले खड़ियां हो गई, कलमा पढ़ लिया। फिरौन आंदा बीवी मेरी, खावे मेरा, पहने मेरा, सारा कुछ मैं करा ते इबादत मूसा अलैहिस्सलाम दे रब दी करे। ये नहीं होना, बाद आ जा वरना सजावां मिलणगी। वो जदों कलमा पढ़ ले ना बंदा, आखिरत ते यकीन हो जाए, रब ते ईमान पुख्ता हो जाए, फिर बंदा सजावां दी परवाह करदा नहीं करदा। उन्हें कहा तू सजावां देनियां दे ले, कोई परवाह नहीं, इस दिल चो ईमान नहीं कट सकता। उन्हें कहा अच्छा अजे तू मेरियां सजावां वेखी ही नहीं, अजे प्यार वेखिया है, मोहब्बत वेखी है, अजे तू है आसाइशा वेखियां ने, तेनू पता नहीं तंगियां की हुंदियां ने, तेनू मेरियां सजावां दा अंदाजा ही नहीं। उन्हें जनाब एक लकड़ी का तख्त मंगवाया है, तख्त के ऊपर लिटा देता है, लिटान तो बाद लस्सी दे नाल बंध देता है, जकड़ देता तख्त ते अपने करदियां नूं हुक्म देता है भी आप किल लवो, किल नहीं बल्कि सुलाखा, लोहे दियां तेज सुलाखा। ज़ात अलवाह इहदा नाम लिया गया कुरान दे अंदर। अलवाह आंदे ने सुलाखा नूं, लोहे दियां सुलाखा। वो जिस्म दे अंदर पेवस्त करन लगा, ते जदों जिस्म अंदर पेवस्त हो रही है ना लोहे दियां सुलाखा, इत्थे एक कांटा जिस्म नूं लगे ते बंदा तड़प उठदा है, ते लोहे दी सुलाख जिस्म अंदर दाखिल हो रही है। ते हजरत आसिया अलैहिस्सलाम की इको दुआ है, अल्लाह तख्त भी गवारा है, अल्लाह सलाखा भी गवारा है। दुआ की है रब्बि बनि ली इंदका बैतन फिल जन्नह। अल्लाह सारी तकलीफां बर्दाश्त दे, अल्लाह जिस्म अंदर सुलाखा दाखिल करवाना भी बर्दाश्त दे, अल्लाह सारी तकलीफां बर्दाश्त दे। अल्लाह बस इको ख्वाहिश दे तमन्ना है, इको इल्तिजा है, रब्बि बनि ली इंदका बैतन फिल जन्नह। अल्लाह मेरा घर अपनी जन्नत के अंदर बना दे। अल्लाह दुनिया जिवे दी भी गुजरदी है गुजर जाएगी, अल्लाह जिथे भी रखे है दुनिया अंदर असी राजी हां, अल्लाह जिस हाल अंदर रखे असी राजी हां। रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिय्या। तेरे रब होने दे राजी हां, अल्लाह असी इस्लाम दे दीन होने दे राजी हां, अल्लाह असी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नबी होने दे राजी हां। अल्लाह जिवें भी रखे असी राजी हां, बस दुआ दे इल्तिजाई कोई है, कल क़यामत नो जन्नत दे अंदर घर दे गई।
رب ابنی لی عندک بیتن فی الجنہ. تسی بھی میرے نال پڑھ لو. رب ابنی لی عندک بیتن فی الجنہ. اللہ تیرے بندے سارے کو التجا پہ کر دے نے ساڈا گھر اپنی جنت دے اندر بنا دے. اللہ کمل خاکمین کو دعا کر دیاں پئیاں نے تے نال جسم اندر سلاخاں داخل ہو رہیاں نے. اللہ کمل خاکمین اپنے ایمان والے بندیاں دیاں دعاواں قبول کریا کر دے نے. اپنے ایمان والے بندیاں نو تنہا نہیں چھڈیا کر دے. جڑا رب نال وفا کرے اللہ دی قسم رب بھی او دے نال وفا کردا. رب نہ وفا کر کے تا دیکھو نا اللہ واسطے کچھ کر کے تا دیکھو نا اللہ واسطے کچھ جناب قربان کر کے تا دیکھو نا. رب واسطے تسی چھوٹا عمل کرو گے رب دے نالوں زیادہ بڑا عطا کر دیں گے. دعا کی کیتی سی اللہ میرا محل جنت دے اندر بنا دے. اللہ نے دعا قبول کرن دے نال ہی نال انہاں دا جنت دا محل انہاں دی آنکھاں دے سامنے دنیا اندر کر دیتا ہے. فرمایا آسیہ تو میرے واسطے تکلیفاں برداشت کرنی پئی ہے. اب دیکھ میں تیرے واسطے جنت اندر کیسا محل تیار کیتا ہے. حضرت آسیہ علیہ السلام جنت دا محل دیکھ دیا پئیاں نے تے چہرے تے مسکراہٹاں آ جاندیاں نے. دکھ بھول گئے تکلیفاں بھول گئیاں درد دا احساس ختم ہو گیا. فرعون ویکھدا پیا لگدا میری بیوی پاگل ہو گئی ہے ایدا دماغ نہیں کم کردا اینو جناب تکلیف دا احساس ختم ہو گیا. لیکن فرعون نو کی پتا اللہ نے جنت دا محل دی آنکھاں دے سامنے کر دیتا ہے. مسکرا رہیاں نے. آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس دنیا دا سب تو زیادہ دکھی بندہ جی زندگی اندر کدے سکھ نہیں آیا ہوئے گا ساری زندگی دکھاں اندر گزاری ہے ساری زندگی تکلیفاں اندر گزاری ہے جنوں یہ بھی نہیں پتا ہوندا کہ سکھ کنوں آندے نے. آقا فرماندے نے کل قیامت والے دن ایسا بندہ اللہ دے دربار اندر لے آندا جائے گا. اللہ اس بندے نو جنت دی ایک جھلک کروان گے تے دوبارہ واپس لے کے آن گے. تے جدوں جنت دی صرف ایک جھلک کیتی ہوئے گی جنت دی جھلک ویکھ کے واپس آئے گا. اللہ پوچھن گے او میرے بندے دس کدے دنیا اندر دکھ ویکھیا سی جنے ساری زندگی دکھاں اندر گزاری ہے نا او کی کہے گا اللہ مینوں پتہ نہیں دکھ کینوں کہندے. اللہ یاد ہی نہیں دکھ کی ہوندا ہے. اللہ کوئی گل چیتے ہے ہی نہیں کہ تکلیف کی ہوتی ہے. مینوں تے بس خوشیاں ہی خوشیاں دا احساس ہے مینوں تے بس خوشیاں ہی خوشیاں دے منظر یاد نے. اللہ دکھ دا پتہ ہی کوئی نہیں. او جنت میرے رب نے سانو عطا کرنی ہے انشاءاللہ او دے واسطے اسی کوششاں کرنیاں نے اور اللہ کو دعا کرنی ہے رب ابنی لی عندک بیتن فی الجنہ. اللہ ساڈے ساریاں دے گھر اپنی جنت دے اندر بنا دے. اللہ کی قسم جس بندے نو جنت دی اہمیت دا پتہ چل گیا جنت دی اس نعمتاں دا اندازہ ہو گیا وہ اپنی ہر چیز اس جنت واسطے لٹان واسطے تیار ہو جائے گا. میرے آقا فرماتے نے موضع سعودن فی الجنت خیر من الدنیا وما فیہا. آقا فرماتے نے دنیا تے دنیا دیاں ساریاں نعمتاں نالوں بہتر ایویں کہ جنت دے اندر ایک چھڑی جنی رکھن دی جگہ مل جائے. ایک چھوٹی جی چھڑی جتنی جگہ دنیا دے سارے خزانے نالوں بہتر. ایک حدیث اندر آندا ہے آقا فرماندے نے جنت دی حور دا دوپٹہ اگر دنیا اندر آ جائے جنت دی حور نہیں حور دا دوپٹہ او دے لباس دا صرف ایک حصہ آقا فرماندے نے ساری دنیا دے دولت مند اس دوپٹے دے حصول واسطے لڑ لڑ کے مر جان. اتنی قیمتی ہو جنت اتنی عظیم ہو جنت.
اور اسیاں دنیا دے عارضی معاملات دے اندر الجھے بیٹھے اس جنت کو بنا دیتا جس جنت واسطے لوگاں جاناں قربان کر دیتی ہر چیز لٹا دیتی اج تو تھوڑا جہا وقت اس جنت واسطے نہیں نکال سکتا جمعے کی اذان تیرے کان چ پیندی ہے تو اپنی مصروفیت مگن رہنا فجر کی اذان ہوتی ہے تو نرم گرم بستر تے ستا رہنا تینوں کوئی پرواہ نہیں ظہر کی اذان ہوتی ہے کاروبار اندر مصروف ہے عصر کی اذان کاروبار چ لگا دنیا کمان چ لگا مغرب کی اذان ہوتی ہے دنیا کمان چ لگا کوئی پرواہ نہیں عشاء تے کھان چ لگا کوئی پرواہ نہیں اے دنیا دیا رکینیاں اللہ دی قسم ساریاں اے دنیا دے سب تو بڑا بادشاہ دنیا دے سب تو بڑے آسائشاں اندر زندگی گزارن والا اللہ دی قسم جنت دا آخری جڑا مہمان ہوئے گا نا سب تو آخر میں جنت جائے گا اللہ انہوں بھی اس دنیا نالوں بڑی 10 گنا جنت عطا فرمائے سب تو آخری تو اس دنیا پیچھے دوڑیا پھرنا سانو اصل اندازہ ہی نہیں کہ رب نے ساڈے واسطے تیار کی کر کے رکھی وہ جنت تیار کہو جی اللہ نے کر دی قرآن اندر ہے کسے دے دیتے کھٹکا بھی نہیں گزریا کھٹکا خیال بھی نہیں آیا کہ جنت رب نے کیسی بنا دیتی خیال بھی نہیں آ ایسے کئی دنیا دے منظراں نوں کہہ دیندے نے جنت نظیر ہے کہ جنت جیسا ہے اللہ دی قسم دنیا چ کچھ بھی جنت جیسا نہیں وہ جنت جیسا تے رب نے کسی نوں عطا ہی نہیں دنیا چ کیتا ہاں کچھ جگہ دیاں مثالاں تمثیلاں اللہ اکرم الحاکمین نے پیغمبر نے فرمایا کہ یہ جنت دے باغاں چوں باغ جویں مسجد ہے نا مسجد میرے آقا فرماتے ہیں اذا مررتم بریاض الجنہ وہ میرے سے ابا جدو جنت دے باغاں چوں گزرتے ہو تے جنت دے پھل کھایا کرو ہم تھوڑا اٹھے کہنے لگے اللہ رسول دنیا جنت دے باغ دنیا جنت دے پھل آقا فرماتے ہیں وہ میرے سے ابا جڑیاں مسجداں نے نا کہ جنت دے باغ اور انہاں مسجداں اندر بیٹھ کے سبحان اللہ جویں بزرگ کر رہے ہیں سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اللہ دے تذکرے کرنا اللہ دی پاکیاں بیان کرنا اللہ دی توحید بیان کرنا آقا فرماتے ہیں ایک جی ہے جویں بندہ جنت وچ بیٹھا جنت دے پھل پیا کھاندا اسی دنیا دی جنت تو دور رہ کے آخرت دی جنت کیویں حاصل کر لواں وہ جڑا دنیا دے اندر جنت دے باغ اندر جانا پسند نہیں کرتا وہ کیویں دعویٰ کر سکتا ہے میں کل قیامت نو رب کو جنت حاصل کر لواں گا دنیا اندر رب دی جنت تو منہ موڑن والے بے نماز مسجداں تو دور رہن والے وہ جنت داخل ہو سکتے نہیں ہو جڑا دنیا جنہ باغاں جاندا رہے گا نا انہاں باغاں چ آندا رہے گا انہوں پھر اللہ جنت دے باغ عطا فرمائے میں عرض کر رہے ہیں سانو اصل اندازہ ہی نہیں کہ رب نے ساڈے واسطے تیار کی کر لے جنہاں نوں اندازہ ہویا ہے نا انہاں سب کچھ لٹا دیتا ہے اے غزوہ احد دا موقع صحابی رسول نے تے کھجوراں پہ کھاندے نے کھجوراں پڑیاں ہیں پلہ پڑیا کھجوراں نہ کھا رہے ہیں کھاندیاں کھاندیاں اچانک ذہن چ آیا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو سوال کرتے ہیں اللہ دے رسول اگر میں لڑدیاں کافراں دا مقابلہ کردیاں اے جان نچھاور کردیاں تے مینوں کی ملے گا آقا فرماندے نے او میرے سے ابھی اللہ تینوں جنت دے گا تینوں جنت ملے گی اللہ اکبر سانو تے اندازہ نہیں نہ ہے انہاں نوں اندازہ سی انہاں 7 کھجوراں رہ گئیاں سی انہوں نے کہا 7 کھجوراں کھاندیاں دیر نہ ہو جائے وہ 7 دیاں 7 زمین تے سٹیاں تے جناب میدان دے اندر جلدی دے نال کافراں دے مقابلے جا کے گھس جاندے اور سینے تے وار کھاندے نے سارے سینے تے ساری وار جسم دے سینے تے کھاندے لڑدیاں جامِ شہادت نوش کر گئے
اور کہندے کی جا رہے ہیں، جاندے کی کہہ رہے ہیں؟ مینوں نا جنت دی خوشبو آ رہی، مینوں جنت دی خوشبو آ رہی۔ اللہ کو دعا کرو اللہ کہتے سانو بھی جنت دی خوشبو عطا کر، سانو بھی جنت دا شوق عطا کر، سانو بھی جنت واسطے کوشش کرنے کی توفیق عطا کر دے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو اندازہ سی اور جنت دی قیمت کی ہے اور جنت دی عظمت کی ہے، اسے واسطے انہاں سب کچھ لٹا دیتے ہیں۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک یتیم نوجوان آندا ہے، آگے اپنا ٹکڑا سناندا ہے، یتیمانہ پیار کریا میرے مصطفیٰ یتیمانہ بڑا پیار کریا کرتے، بڑا خیال رکھیا کرتے، بلکہ آقا نے فرمایا میرے سے آبا آنا وکافل الیتیم کہاتین یوم القیامہ، آنا وکافل الیتیم کہاتین، آقا فرماتے ہیں میں تو یتیم کی کفالت کرنے والا کل قیامت نو جنت دے اندر کے جو ہوں گے جویں آ دونوں انگلیاں اکٹھیاں ہیں، یتیم نہ محبتہ کرنے والا جنت دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال ہوے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کو یتیم نوجوان آیا، آگے اپنا ٹکڑا سناتا ہے، کہنے لگا اللہ کے رسول میں اپنی باغ دے گرد چار دیواری کرنا پیا، چار دیواری کرنے رستے دے اندر ایک درخت میرے ہمسائے دا آ گیا، میری دیوار ٹیڑھی ہوندی پئی ہے، دیوار خراب ہو رہی ہے، اللہ کے رسول میں انہوں گزارش کی تھی کہ اے درخت مینوں فروخت کر دے، ایدے بدلے جیڑی قیمت چاہنا ہے میں ادا کرنے واسطے تیار ہوں، ایدے بدلے اندر کوئی درخت کھجور کا چاہنا میں وہ بھی دین واسطے تیار ہوں۔ اللہ کے رسول میری تے گل نہیں مندا پیا، تسی سمجھا کے دیکھو نا، تہاڈی گل من جائے تے میری دیوار سیدھی ہو جائے گی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس بندے نو بلایا اور بلا کے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ والیا اے یتیم نوجوان ہمسایہ دے بھی کچھ حقوق ہوندے نے، اے یتیم بھی ہے تے تیرا ہمسایہ بھی ہے، جیڑا درخت درمیان چ آندا پیا ہے اینوں فروخت کر دے، اینوں دے دے۔ کہنے لگا مینوں کی ملے گا؟ میں درخت دیاں تے مینوں کی ملے گا؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں تینوں جنت دے اندر ایک درخت کی گارنٹی دے دیا، وہ درخت تینوں دے دے جنت دے اندر درخت کی گارنٹی میرے کو لے لے، یہ ایسا دے نالوں جناب کئی گنا بہتر درخت اور ایسا درخت جڑا جنت دا ہوئے گا۔ آقا فرماتے نے اتنا بڑا ہوئے گا، اتنا سایہ دار ہوئے گا، اگر وہ دے سائے دے نیچے ایک گھوڑ سوار اپنا گھوڑا 100 سال بھی دوڑاتا رہے تے دا سایہ ختم نہیں ہوئے گا۔ اتنے بڑے درخت دیا گارنٹیاں مل رہی نے، لیکن وہ بندہ کہنے لگا اللہ دے رسول مینوں تے کوئی دنیا دا مال چاہیے، اسی بھی کئی دنیا دے مال پچھے لگے، آخرت دی فکر ہی کوئی نہیں، تمنا ہی نہیں، خواہش ہی نہیں، لگن ہی نہیں، تڑپ ہی نہیں۔ میرے آقا فرماندے نے دنیا دا مال تے کوئی نہیں ہے، اے درخت کی گارنٹی موجود ہے۔ انہیں کیا جی میں فروخت نہیں کرنا، یہ بات کر کے چلا گیا۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ اسے مجلس کے اندر بیٹھے نے، فرمان لگے اللہ کے رسول اگر اجازت ہوئے تے میں یہ درخت خرید کے اس نوجوان کو اگر عطا کر دیا، کیا
मैनू जन्नत दे अंदर एक दरख्त दी गारंटी मिल सकती है। आका फरमाते ने हाँ अबू दादा जेड़ियां गारंटियां ओनू दे रहा सी ओह गारंटियां तेनू अता कर देंगा। अबू दादा रज़ी अल्लाह तआला अन्हु दा चेहरा खिल उठिया और जनाब फौरन शौक ते जज्बे ना निकल खड़े हुए कि अज ते जन्नत दे अंदर एक दरख्त पक्का करके रवांगा, अज जन्नत दे अंदर एक दरख्त हासिल करके रवांगा। इस जज्बे ते शौक दे नाल निकलते ने उन्होंने जाके मिलते ने आते ने दरख्त मैनू फरोख्त कर दे, दस कीमत की मंगना है, दस की चाहना है। कह लगा बुदादा तू कीमत नहीं अदा कर सकता। कह लगे तू मुंह कह दे सही ना आंदा अगर मेरे को पूछना है तेरा जेड़ा बाग है ना 600 दरख्तां ते मुश्तमिल जिदे अंदर 600 खजूरां दे दरख्त ने इर्दा गिर्द 4 दीवारी हुई है, बड़ा महफूज बाग है। एक दिन दे एक दफा एक साल दे अंदर 2 दफा फल देता है और फल भी ऐसा है जेड़ा मंडी दे अंदर सब तो कीमती ते महंगा बिकदा और फल लगदा भी इतना सी कि मुफस्सिरीन लिखदे ने कि कोई बंदा अपने सिर ते टोकरी रख के उस बाग दे किनारे तो टुर पैंदा, दूसरे किनारे ते बाग अंदर पहुंचदा, टोकरा जनाब खजूरा दा पहले पर जाया करदा। इन्ना फल गया लगाओ बाग मैनू दे दे, ए दरख्त तू ले ले। हजरत अबू दादा रज़ी अल्लाह तआला अन्हु ने एक लम्हा भी नहीं सोचा, एक मिनट भी नहीं सोचा, एक सेकंड भी नहीं सोचा, ये भी नहीं किया मैनू अपनी बेगम ना मशवरा कर ले, मैनू अपने भरावां ना मशवरा कर लैन दे, मैनू किसी होर ना सियाणे बंदे ना मशवरा कर लैन दे ना। जदों वक्त होवे जदों मौका बने जन्नत दे दरख्त दा फिर अल्लाह दी कसम मशवरे नहीं करया करदे, फिर दुनिया दे किसी समझदार ना गल्ला नहीं करया करदे, फिर उस वक्त हामी पर लिया करदे ने। हजरत अबू दादा रज़ी अल्लाह तआला फरमाते ने मैनू मंजूर है, मंजूर है। उन्होंने अपने कन्ना ते यकीन ना आया, कह लगा अबू दादा कोई पता है की कह रहे हैं तू, ये दरख्त के बदले की दे रहे हैं तेनू पता है? होशो हवास से, होशो हवास से। कह लगे हाँ होशो हवास से, मैं बिल्कुल कामिल यकीन ना तेनू दे रहे हैं। अबू दादा तेनू पता है तेरे बाग के अंदर तेरा मकान भी है, पता है जी ਉਹਦੇ अंदर मकान भी है, ਉਹਦੇ अंदर तेरे बीवी बच्चे रहते हैं, तेरी रहाइश ਉਹਦੇ अंदर है, साजो सामान है, सारा घरेलू सामान ਉਹਦੇ अंदर मौजूद है। हाँ मैंने पता है। अबू दादा कल्ला बाग नहीं लेना, ਉਹਦੇ अंदर जेड़ा तेरा घर है वो भी नाल लेना है। अच्छा वो भी तेरा हो गया, वो भी दे देता। नहीं किया कि नहीं यार तेरी बाग की गल हुई है ਉਹਦੇ अंदर दी, ना ना वो भी दे देता। वो तेनों अबू दादा पता है ਉਹਦੇ अंदर तेरे को जानवर भी मौजूद ने, वो जानवर भी तू रखे हुए ने, वो भी नाल लेने, वो भी देता। अच्छा अबू दादा जेड़े पैसे उहदे अंदर मौजूद ने ना तेरे घर दे अंदर, सोना चांदी ए जेड़े दिनार दिरहम मौजूद ने, वो भी चाहिदा सारा कुछ, वो भी देता। वो तेरा दे अंदर एक मिठे पानी का कुआं भी वो भी देता, जो बाग देता, सब कुछ देता, सब कुछ देता। कह लगा अबू दादा पक्की गल है, पक्की गल। जल्दी दे नाल प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम को आगे कह लगे अल्लाह दे रसूल आ सुन रहे हो ना, अबू दादा अपना बाग, अपना मकान, अपना सारा जनाब सामान, अपने जानवर और उस बाग के अंदर जेड़ा कुआं है, अल्लाह के रसूल ये सारा कुछ मैनू दे रहा है,
تے اے دے بدلے اندر میں اے درخت اپنا اینوں دے رہا ہاں۔ آقا فرماتے نے ٹھیک ہے جناب، بالکل ٹھیک ہے جناب۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے وہ سارا کچھ تیرا ہویا تے وہ درخت جیڑا میرا ہویا۔ کہنے لگا مینوں جناب سودا منظور ہے، ٹھیک ہے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ دے رسول او جیڑا درخت تسی اس یتیم واسطے کہندے سی میں او خرید لیا ہے، اج تو بعد او دا مالک یتیم ہے، میں اینوں عطا کر دتا۔ تے نال ہی کہن لگے اللہ دے رسول ہن مینوں دسو تے صحیح نا جنت دے اندر میرا ایک درخت پکا ہو گیا ہے نا؟ ایک جنت دے اندر درخت پکا ہو گیا ہے نا؟ آقا فرماتے نے نہیں ابو درداء، جنت دے اندر ایک درخت نہیں، ابو درداء تو اپنا باغ ہی لٹا دیتا ہے۔ تیرے واسطے جنت دے اندر اللہ نے باغ اعلان فرما دیتے ہیں۔ ابو درداء اونا پھلا دا میں کی تذکرہ کرا، اور جنت دے پھل دے جنت دے درختہ دا میں کی تذکرہ کرا۔ کتنے لذیذ و پھل نے، کتنے مزیدار و پھل نے۔ آقا بار بار اونا پھلا دا تذکرہ پہ کر دے نے تے سارے لوگ جناب دل اندر خواہش پیدا کر دے نے اور رشک کر دے نے، رشک کر دیا دل اندر تمنا پیدا ہوتی ہے ساڑھے واسطے بھی کوئی ہو دیا اعلان ہو رہا ہونگا۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یقین کامل مل گیا، اللہ رسول نے گارنٹی دے دیتی کہ تیرے واسطے جنت دے باغ نے، تے جلدی نہ اس بندے کو کہنے لگے چل بھی میرے نال ٹور میں اپنا باغ تیرے حوالے کراں۔ انہوں نال لے کے خوشی خوشی جا رہے، خوشی خوشی چہرہ خوشی نہ جناب سرخ ہویا چمک رہے ہیں۔ حالانکہ ابو درداء رضی اللہ تعالیٰ کی دنیا دی تے ساریاں چیزیں چھن گئی ہیں، سب کچھ ہی لٹا دیتا ہے، لیکن پھر بھی اڑے اڑے جا رہے ہیں، خوش خوش جا رہے ہیں۔ اور جڑا باغ ہے نا، باغ دے دروازے تو باہر کھڑے ہوں گے، اندر داخل نہیں ہوندے، باہر ہی کھڑے نے۔ وہ کہنے لگا بھائی اندر چلے جا، داخل کیوں نہیں ہوندا؟ وہ اندر چلے جا، باہروں کھڑے ہو گئے آواز دیتے ہیں ام درداء بچیاں نو لے کے باغ چوں باہر آ جا، میں باغ بھی بیچ دیتا ہے تے باغ دی ہر شے بیچ دیتی میں قربان جاواں انہاں صحابہ دے ایمان تے کامل یقین تو۔ کیسا پیارا ایمان ہے، ایویں دی رب نے نہیں فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ نے ایویں تے صحابہ دے ایمان نو ساڈے واسطے معیار ایمان نہیں بنایا۔ اللہ فرماتے ہیں اگر ایہو جہا ایمان لے آؤ گے تے پھر ہدایت یافتہ بنو گے۔ ایویں ایمان، ایویں یقین، اور تہاڈا میرا ایمان ذرا غور کریا کرو اپنے ایمان تے بھی تے صحابہ دے ایمان تے بھی۔ باہروں کھڑے ہو کے آواز دیندے نے ام درداء آ جا، بچیاں نو نال لے کے باغ چوں باہر آ جا، میں باغ بھی بیچ دیتا ہے تے باغ دی ہر شے فروخت کر دیتی ہے۔ تے اگوں ام درداء رضی اللہ تعالیٰ عنہ بھی اللہ والیاں سن، صحابیہ سن، انہاں دا ایمان بھی بڑا پختہ، انہاں دا یقین بھی بڑا پختہ۔ ایک باری بھی سوال نہیں کیتا ابو درداء کیویں بیچ دیتا ہے، مینوں پوچھیا تک نہیں، اتنے سال ہو گئے اس باغ اندر رہندے آ، میرا مشورہ تک نہیں کیتا، خریدیا کیے دے بدلے اندر کوئی سوال نہیں۔ اپنے بچیاں نو نال لے کے ٹر پیندیاں نے تے ٹر دیاں ایک دفعہ بھی پیچھے مڑ کے نہیں ویکھدیاں۔ کیوں نہیں ویکھدیاں؟ کہ جو دے دیتا ہے فروخت کر دیتا ہے جو ساڈا ہے ہی نہیں اودے ول ویکھنا بھی نہیں۔ اسی کو چیز فروخت کر دئیے نا، وہ جو نکلدیاں بھی
کئی دفعہ اسی پیچھے مڑ مڑ دیکھتے ہیں، بار بار جانے یار اتنے اتنے سال رہے اتنا بڑیاں جاتا وابستہ نہیں۔ میں قربان جاواں ام دہدار رضی اللہ تعالی عنہ دے ایمان تو ایک باری بھی نہیں پیچھے مڑ کے ویکھیا، نہ کوئی چیز اٹھائی، چھوٹے بچے نو گود اٹھایا، باقیاں نو نال انگلی لایا تے جناب باغ چوں باہر نکل رہیاں نے تے نالے آندیاں نے ابو دادا مینوں تیرے تے یقین ہے، اگر تو یہ سارا کچھ بیچے آئے اے دے بدلے اے دے تو بہتر رب اے دے تو بہتر چیز نہیں ہوئے گی۔ حضرت ابو دہدا رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے ام دہدا بہتر دیاں گلاں کرنی ہے، میں دنیا دا باغ دے کے رب کو جنت دا باغ حاصل کر لیا، اے دے کے رب کو جنت دا باغ حاصل کر لیا ہے۔ حضرت ام دہدا رضی اللہ تعالیٰ خوش ہو جاندیاں نے تے نالے حوصلہ افزائی کردیاں نے اپنے خامن دیاں، آندیاں نے او ابو دہدا او مبارک ہوئے تو بڑے منافع دا جناب سودا کیتا ہے، بڑے منافع دی خرید و فروخت کیتی ہے۔ او ابو دہدا میں تیرے تے راضی ہاں، اللہ کو دعا کرو کہ ہو جیاں نیک بیبیاں ساریاں بیبیاں نو بنا دے، ہر چیز لٹا کے بیوی بچیاں سمیت کھلے آسمان تلے پڑے نے کہ سارے خوش نے، سارے خوش نے، کیوں؟ جنت مل گئی۔ وہ جنت ہے ہی بڑی پیاری، اللہ کو دعا کرو اللہ سانو بھی سارے نو عطا فرما دے۔ وہ جنت جدے وچ ہمیشہ جوانی، اور کسی نے بڑے خوبصورت انداز میں جنت کا نقشہ کیجیے، آندہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے، بھنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی اوتے جوانی ہوے گی، او جے لیٹے آئی کھائی جاوے گا، کوئی کام نہیں کرنا پڑنا، جو بندہ لیٹے آئے آرام کر رہے ہیں دل کی تا فلاں چیز کھانی وہ سامنے آ جائے گی، جے لیٹے آئی کھائی جاوے گا، اوہ ملے گا جو سوچاں دے اشارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وہی رحمتاں دے چل دے فوارے ہون گے، دودھ شہد شراب پانی دیا نہراں ہونیاں، ایتے خالص دودھ نو ترستا پہ آئے، اوتے رب نے تیرے واسطے دودھ دیا نہراں ہی چلا دینیاں۔ اللہ کمل حاکمین اپنے قرآن اندر فرماندے نے مثل الجنت اللاتی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذة للشواربین من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم۔ اللہ فرماتے ہیں جنت دے اندر جنتیاں واسطے دودھ دیاں نہراں ہون گیا، شہد دیاں نہراں ہون گیا، اور پانی ایسا ہوئے گا جنہیں اندروں کدے بدبو نہیں آئے، اس پانی جیا بھی پانی نہیں ہوئے گا، اس شہد جیا بھی شہد نہیں ہوئے گا، اس شراب جئی بھی شراب نہیں ہوئے گی،
شراب ہوئے گی پر نشہ نہیں ہوئے گا، ایسیاں نہرہ اللہ عطا فرمان گے، اور سونے چاندی دیا اٹا دے محل ہون گے، اور کستوری دا گارا لگیا ہوئے گا، اور ہیرے جواہرات دیا ٹائلہ لگیا ہون گیا۔ اللہ دی قسم اسی سوچ بھی نہیں سکتے ایسی رب جنت عطا کر دے۔ 5 منٹ رہ گئے نے، صرف انہاں 5 منٹاں کچھ ایسے عمل دستے ہیں جنہ عملہ دی برکت دے نال اللہ جنت بھی دے گا تے جنت چ محل بھی عطا کرے گا۔ پہلا عمل امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ 10 دفعہ قل هو اللہ احد پڑھ لیتا ہے، کتنی دفعہ؟ آقا فرماندے نے اللہ اس بندے دا محل اپنی جنت دے اندر بنا دے دے۔ کوئی دن ایسا نہ گزرے، کوئی رات ایسی نہ گزرے جدوں جنت دا محل اسی اپنے واسطے تیار نہ کروا لیے انشاءاللہ۔ ہر روز ہر دن ہر رات 10 دفعہ پڑھو گے سورہ اخلاص، بچیاں نوں بھی آندی ہے ماشاءاللہ، بڑیاں نوں بھی، چھوٹیاں نوں، بڑیاں نوں، سارے نوں، جنوں کچھ بھی نہیں آندا انہوں بھی آندی ہوندی ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ یہ توحید والی سورت ہے، ساری توحید ہے۔ 10 دفعہ پڑھ لو اللہ جنت محل عطا فرمائے۔ دوسری بات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ مسجد دے اندر صف بندی کردا ہے تے صف دے اندر کھلوتیاں درمیان دا خلا ختم کر لیندا ہے، پیراں نال پیر ملا لیندا ہے، من سدل فرجہ دا مینا درمیان دا خلا جڑا ہے انہوں بند کر دیندا، ختم کر دیندا، یعنی کہ کندھے نال کندھا ملا لیندا، پیراں نال پیر ملا لیندا۔ صحیح حدیث ہے، صحیح سند دے نال حدیث ہے، آقا فرماندے نے رفع اللہ بہا درجۃ، اللہ اس بندے دا ایک درجہ بلند کر دیندے نے، فبنا لہ بیتا فی الجنہ، اللہ اس بندے دا محل اپنی جنت دے اندر بنا دیندے۔ تیسرا عمل امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ گھروں نکلدا بازار اندر داخل ہوندا ہے اے دعا پڑھ لیندا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء جڑا بندہ دعا پڑھ لیندہ ہے آقا علیہ السلام فرماندے نے اللہ اس بندے دے 10 لاکھ گناہ معاف کر دیندے، 10 لاکھ نیکیاں عطا کر دیندے، اللہ اس بندے دا محل جنت بنا دیندے۔ چوتھی بات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ ایک دن دے اندر 12 رکعتاں سنتاں ادا کردا ہے، 2 فجر 6 ظہر 2 مغرب تے 2 عشاء سنت موقدہ، جڑا بندہ 12 رکعتاں سنت موقدہ پڑھ لیندا ہے آقا فرماندے نے بنا لہو بیتن فی الجنہ، اللہ اس بندے دا محل جنت بنا دیندے۔ میں قربان جاواں اس رب دی رحمت تو، اس رب دی رحمت کتنی وسیع ہے، کتنے آسان کام دس دیندے نے تیرے میرے واسطے۔ آقا فرماندے نے آخری بات کر کے بات ختم کرن لگا، آقا فرماندے نے جڑے بندے دا کوئی بچہ بچی کوئی عزیز کوئی قریبی فوت ہو جائے او دے تے باپ بیلا نہ کرے، نوحہ نہ کرے، ماتم نہ کرے، سینہ گوبی نہ کرے، بلکہ کی پڑھ لگے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ، اللہ تیری امانت سی تو لے گئے، اے کہہ کے اللہ دی رضا راضی ہو جائے۔
आका फरमाते ने अल्लाह उस बंदे वास्ते जन्नत च महल बनाते ने, सिर्फ महल नहीं बनाते बल्कि अल्लाह उस महल दे फ्रंट ते पहली दीवार दे अल्लाह लिखवा देंदे ने बैतुल हमद, ये मेरे उस बंदे दा घर है जेड़ा तकलीफ अंदर भी परेशानी अंदर भी मेरियां तारीफां करदा। कोई दुख आवे तकलीफ आवे सबर करना है, ओदे सामने बावेला नहीं करना, ओदे शिकवे नहीं करने, अल्लाह महल जन्नत बना देंगे। अल्लाह को दुआ है जो सुनिया सुनाया अमल की तौफीक अता फरमाए। आखिर दावा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।